السلام علیکم میں مظفر تسان دے تے میرا یوٹیوب چینل اج دا پروگرام ساڈا اے جو اج والی بال دا میچ اے تے او اساں دے پے کیا لے جناب میچ دے دے پے چنگا میچ اے اچھا میچ ہی دکھائی نے ہاں جی ہاں میچ دے دے پے او کہندا میچ اے بش کوئی میچ جونیئر انا تے بڈے انا اچھا ساریاں ٹیماں دی صلاح نالو اون تو وات بیٹھی ٹیم کال والی ویڈیو بڑی مزے دی آئی ہے ہاں تو لائیو سو نہیں او لائیو میں ا ویڈیو دیکھ سو سر این وات کر کے کیا حال ہے ٹھیک ہو بیا طبیعت سے ٹھیک ہے میچ دا کوئی ہے مزہ میچ ٹھیک ہے کیا حال ہے چمری طبیعت سے ٹھیک ہے کیا حال ہے ٹھیک ہو کیا حال ہے جناب کتری رے ٹھیک ہے کیویں ڈٹھا پے کیویں بس روم کول تھکا پے اچھا صحیح پے ہے کہ کوئی مسئلہ ہے اچھا اللہ